پیغمبر دی قبر تے بھی سجدہ کرنا شرک ہے. کیا ہے مطلب اللہ دے نال شریک بنانا. جیڑا اسی نماز کدے لی پڑھنے ہاں؟ بولو کدے واسطے؟ تے جے بندہ کیا 2 رکعتاں نبی پاک واسطے نے، اے 2 رکعتاں حضرت ابو بکر واسطے نے، اے 2 رکعتاں امام علی اجویری واسطے نے، تے جائز نے؟ نماز کی دی ہے؟ اللہ دی. تے اللہ دے نال کسے نو شریک بنانا. مکے واڑیاں نال یہی تے جھگڑا سی میرے پاک نبی دا. آندے نے تو آنا کلا ہی اللہ، کلا ہی اللہ ہر کم کردا ہے. تے میرے آقا نو آندے نے صفا لنا ربک یا محمد، اے محمد علیہ السلام پھر سانو دس تیرا رب کون ہے، او دا تعارف کروا، اپنے رب دا ساڈے سامنے تعارف پیش کر. تے میرے آقا علیہ السلام خاموش نے. فرمایا میں رب دا تعارف تانوں کیویں کرواواں؟